اپنا گھنٹہ پہلے دا چالان ہویا۔ چلو بنا، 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 کڈھو، کڈھو۔ چالان تے چالان، چالان تے چالان۔ چنیوٹ دی عوام دا جیہڑا صبر سی نا، اوہ جواب دے گیا۔ فیر تسیں اک ویڈیو ویکھی جیہدے وچ اک بی بی نے دڑم دینے چپیڑ جیہڑی سی نا، اوہ ٹریفک وارڈن دے کڈھ ماری تے جیہڑا سینئر ٹریفک وارڈن سی تناں پھلاں والا، اوہنے بتھیرا منتاں ترلے کیتے کہ بھین میریے جان دے، بھین میریے جان دے۔ لیکن بھین نوں پچھلے 2000 دا اینا غصہ سیگا، نواں 2000 تاں ہلے پینا سیگا۔ اوہنے جناب عالی اوہ قسم دی، چھڈ دو، اوہنے ایداں ایداں دی زبان استعمال کیتی کہ بندہ سن کے نا کناں دے وچوں دھواں نکلن لگ جاندا وا۔ میں گزارش کراں گا محترمہ مریم نواز نوں تے آئی جی پنجاب صاحب نوں، آر پی او فیصل آباد صاحب نوں کہ سر جناب نے اک باڈی کیم لانے سیگے۔ خدا دا ناں ایہناں نوں باڈی کیمرے لا دیو، کم سے کم تہانوں ایہہ تاں پتہ لگ جائے گا کہ گناہ کیہدا وا۔ ایتھے جناب عالی ٹریفک والے جیہڑے مرضی بندے نوں روکدے آ، اوہنے ہن ہیلمٹ وی پایا آ، اوہدے ہن اشارے وی پورے آ، اوہدی نمبر پلیٹ وی ٹھیک آ۔ ہن جناب عالی نقص کی نکل آیا جی؟ تہاڈا ہارن جیہڑا وا، ایہہ تھوڑا جیہا تیز کیوں وجدا وا؟ یعنی کہ پیں دی جگہ تے پاں نکل گیا۔ پیں دا کوئی جرمانہ نہیں ہیگا تے پاں دا جرمانہ ہیگا۔ ہن تسیں مینوں دسو، غریب آدمی فیر ایداں دی زبان استعمال نہیں کرے گا تے ہور کی کرے گا؟ چنیوٹ دی صورتحال تہاڈے ساریاں دے سامنے آ، ویڈیو سوشل میڈیا دے اپر وائرل ہو گئی آ۔ ہن ایہی ہونا اینڈ they اپر کہ اسیں اس بی بی نوں لبھنا، اس بندے نوں لبھنا، اک پرچہ دینا، ایہناں نوں حوالات چ ڈگنا، تصویر کھچنی، سوشل میڈیا دے اپر وائرل کر کے، جیہنوں کہندے نا واری دا وٹا، واری دا وٹا لے کے اسیں سکون نال بہنا۔ کوئی ایہدا مستقل حل نہیں کرنا تاکہ ایداں دے واقعات پیش ہی نہ آن۔ ہن جناب عالی اس بی بی اور بندے دا کہنا ایہہ آ کہ ساڈا 1 گھنٹہ پہلے چالان ہویا، ہن سانوں کسے ہیلمٹ والی دکان تک تاں پہنچ لین دیو، سانوں گھر تاں پہنچ لین دیو، تاکہ اسیں جا کے کوئی ہیلمٹ اپنا گھروں چک لئیے یا دکان توں لے لئیے۔ گل تاں میرے خیال دے نال ٹھیک آ۔ ہن جناب عالی چار چوک نیں، چاراں چوکاں دے وچ وارڈن وی کھلوتے ہوئے آ، سیف سٹی دے کیمرے وی لگے ہوئے آ۔ سیف سٹی والے اپنیاں علیحدہ فوٹواں کھچی جاندے آ، ٹریفک وارڈن اپنے علیحدہ چالان کری جاندے آ۔ یا سیف سٹی نوں بند کر دیو یا ٹریفک وارڈن والیاں نوں بند کر دیو۔ دو دو پاسے تسیں اگر عوام نوں رگڑو گے تے عوام دا غم و غصہ انج ہی سامنے آئے گا جیویں چنیوٹ دا آ رہیا وا۔ ساڈی تے درخواست ہی آ، باقی تہاڈا بہت شکریہ۔ بنا، بنا، گالی کڈھ۔ چالان کرا تے چالان کر۔ بنا، بنا۔ سر، گھنٹہ پہلے دا بچے دا چالان ہویا، توں آ گیا، پے گئی یار۔ گھنٹہ پہلے دا چالان ہویا۔ چلو بنا، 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 کڈھو، کڈھو۔ تسیں جدے مرضی جاؤ۔ چلو کڈھ، کڈھ گالی۔ بستی دے بچے آ۔ کڈھ، کڈھ گالی۔ توں چالان آکھیا۔ چالان تیرا ہو گیا، مڑ ہتھیں آ کے کیوں؟ بھرو آ چالان۔ بھرو، توں ساڈے ہتھیں کیوں گھومدے؟ چالان بھرو آ، توں چار طریقے ماری۔ بنا کے گھت لمی۔ تینوں کی مسئلہ؟ اماں نے گھوسے چ بتی بنا کے گھت لمی۔ بابا جی، ساڈے بچے نوں وی مار چھڈیا۔ او کر لئی۔ تیرا بچہ، آ تیری اماں دی چھنا جھوڑے۔ لے لینا موٹر سائیکل اور چھڈو۔ اور آ لے لینا موٹر سائیکل۔ مہربانی کر۔ ہو جا، مہربانی کر، ہو جا۔ او بیٹھ جا، او بی بی ٹھہر جا، ماں۔ تے نال آ گئی، فیر تینوں جان دیا کرو۔ پہلے دا ہویا، گھنٹہ پہلے دا ہویا۔ او گھنٹہ پہلے دا ہویا، چالان ہن آئی اے۔ نال آ گئی نا۔ او توں سندا ہی نہیں پیا، پہلے ہویا چالان، ہن آئی اے۔ سفید تیری داڑھی اے، تینوں سمجھ نہیں آئی۔ او بچہ تے دے، اینوں روندا پیا بچہ۔ باجی دفعہ مار۔ بھائی، جیباں دا دھیان رکھیو۔ دفعہ مارو۔ کھلو جا، او بہن کھلو جا، کچھ کر لیں گے۔ او چاچا۔ بچہ بڑو۔ او خیر جا کر لیں گے۔ تسی تے زیادتی کردے پئے او۔ پراں چل جا، ہتھ نہیں بچہ بنا دے۔ نہیں، ایہنے سائیڈ توں ماری۔ عورت نے سائیڈ توں ماری۔ ایہدے اگے وی بدتمیزی اک دو واری اگے وی ویکھی اے۔